دوہڑا اساں دوواں بھراواں پتن تے کھلو کے بنایا۔ بھئی تیرا وعدہ ہا بیلی ست بسم اللہ، تینوں ملساں اگلے سنگ تے۔ ملاقاتاں دے وعدے توں بھل گیو، نہ رہیو اگلے رنگ تے۔ تے دکھی ہر مجبور تے ڈنگ نی وے، توں وسدا اے سکھی ڈنگ تے۔ تیری بھل اے میں بندہ مر گیا، او ساہ سکیا جے تائیں حامی او ناصر پتن ملنگ تے۔ تے آخری دوہڑا، بھئی بندہ ہر ملاقات نوں آخری سمجھے۔ استاد دے دوہڑے تشریح سناواں کہ اپنی جی سنا چھڈاں؟ نہیں، استاد دے سنائینے آں۔ استاد زخمی بننا پوسی، مڑ گل بنے۔ بھئی بندہ ہر ملاقات نوں آخری سمجھے، کیونکہ انسان بے اعتبار اے۔ ایسے کارن انسان تے لازمی اے ڈانگ خلق دے نال گزارے۔ لقمان دے پتر وی بچ نہ سکے جدوں سر تقدیر چا مارے۔ انج جیویا درد کے مر گیا وی کوئی بشر نہ یاد وسارے۔ سائیں چھاں دروازے دی، پردیسیاں بندیاں دی ہوندی رونق لحظے دی۔ بولو بولو سخی لال شہباز قلندر مست علی۔ اینوں آہندے نے، دیکھو، وقت دا شاہ ہووے نا تے کسے دے بوہے تے پنن جاوے نا، عام جی گل نہیں ہے۔ بھئی ویکھے بخت ہن غربت دی نگری پندے، اللہ پاک دی ذات دی شان ہے۔ آئے انج دے جدوں حالات میتھوں، مینوں چھڈ گئے کل ارمان ہے۔ تے سائیں، جدوں وقت دے شاہ میرا ہتھ چھڈ گئے، میرا ہویا سائے نقصان ہے، تے میرے کفن دا وارث کوئی ہوندا، نہ ہوندی تک مکران ہے۔ کوئی سائیں ہوندا نا پچھاں وی، تے مکران شودیاں دا کی آ، ایتھے رہ جاندے۔ تے میرا اک شغلی دوہڑا میں بنایا ہے۔ اس آکھیا بھئی، سسی کملی جو ہائی ریتاں دے وچ تھلاں دے، او تاں بھجدی بھجدی رہ گئی۔ ہیر فیر کریندی رہی بینسری دے، جیہڑی ہے صاحبہ کھوکھے چگیندی رہ گئی۔ او کملی غباری جو سوہنی آئی، او جیہڑے گھڑے بنیندی رہ گئی۔ ایویں ناں بدنام ہے لیلیٰ دا، دنیا انہاں دی شغل بنیندی رہ گئی۔ گل ایتھے انج وی مک جاندی ہے بھئی ہیر بینسری دے کھوکھے جیہڑے او وگاؤندی رہی تے صاحبہ چگدی رہی۔ سائیں، پتہ ہے ملنگ صاحب کی ہے؟ استاد ظفرو دا اک دوہڑا مینوں یاد آ گیا ہے۔ آہندا بھئی سائیں کدی آؤ آ وطن غریباں دے، گلیاں بازار سجائیں آ۔ ہتھ پوندا فلک توں تارے لاہ کے، تہاڈے بہن دی جاہ چمکائیں آ۔ تہاڈے بہن توں بعد وسیب نوں سد کے احمد ظفر طواف کرائیں آ۔ ہائے ہائے، دوہڑے the mistake بڑی ہو گئی، دوبارہ ایتھوں ہی ہوسی۔ بھئی سائیں کدی آؤ آ کول غریباں دے، گلیاں بازار سجائیں آ۔ تے تہاڈے قدم قدم تے بسم اللہ ایہہ جملے انج فرمائیں آ۔ ہتھ پوندا فلک توں تارے لاہ کے، او تہاڈے بہن دی جاہ چمکائیں آ۔ تہاڈے بہن توں بعد وسیب نوں سد کے میں ظفر طواف کرائیں آ۔ سائیں، کم ظرفِ تخت نوں کے جانیا۔ آ بھاویں چاڑھ بوائیے اتے، انہاں پھلاں نوں کوئی نہیں منہ لاؤندا جیہڑے لگدے ہن بے رتے۔ اور کم ظرف سجن دی بانہہ اتے، آ لجپال کدئی نہیں ستے۔ چوہدری مصطفیٰ صاحب، تیری بھولے شیر دی جوں وچ رہ کے نہیں راج کریندے کتے۔ مڑ استاد دی اتوں گل یاد آ گئی ہے۔ اج میں او ملک انتظار کھچی نوں وی دوہڑا ماریا، نہیں لیان دا جیہڑا لونسری ہوندا۔ بھئی ہرے بخت تاں ہر کوئی چھڈ جاندا ہے۔ آ بھاویں جتنا ہی لگدا ہووے تے گولا کدی وی راٹھ نہیں بن سکدا، بھاویں جتنا ہی رجدا ہووے۔ تے چٹا بدل کدی نہیں وس سکدا، آ بھاویں جتنا ہی گجدا ہووے۔ آ لٹ کتا نہیں گھوڑے توں ودھ سکدا، بھاویں جتنا ہی بھجدا ہووے۔ ہن سسی سن۔ ہائے ہائے۔ استاد ناصر طیب صاحب دی، میرے بھرائے دی فرمائش ہوئی ہے۔ استاد ناصر طیب صاحب ہوراں دا وی اک ہے۔ بھئی تیرے دیس توں وانگ مسافراں دے اساں ہک دے آخر ٹر ونجنا اے۔ تیتھوں وار کے ڈھولیا ساہ اپنے، مٹی ہاں تے مٹی ٹر ونجنا اے۔ سائیں تیری نبھ ویسی ارمان دے وچ، نت اٹھویں دے گستان دے وچ۔ تیری طیب کہانی زندگی دی، ایہہ تاں فاتحہ پڑھدیاں بھر ونجنا اے۔ تیتھوں وار کے ڈھولیا ساہ اپنے، مٹی ہاں تے مٹی ٹر ونجنا اے۔ پتہ نہیں کیہڑا ویلا ہوونا اے، کر توں لمیاں باہیں روونا اے۔ کائیں آن دلاسے دینے نیں، کیہڑا زخم جگر دا سر ونجنا اے۔ تیتھوں وار کے ڈھولیا ساہ اپنے، مٹی ہاں تے مٹی ٹر ونجنا اے۔